100 دا فریش پوایا۔ تازہ ہے ای 100 دا سی، تاں 100 دا پوایا، باقی دوجا پرانا پیا سیگا۔ باقی پرانا ای سارا۔ کل امریکہ چوں آیا سدھا ایہدے لئی۔ کتے نوں گلوکوز، ہاں، کوکو نوں دُدھ، گھوڑی نوں پکھا، ہاں، تے مینوں پھکی چاہ۔ پھکی چاہ۔ ڈالر ستا وا۔ نئیں، جیہڑے دن مینوں لگ گئی نا گرمی، تے آہ ڈالر ڈولر تسیں ای چکو گے۔ ہاں۔ لاہ دے، لاہ دے، لاہ دے، لاہ دے، لاہ دے۔ ایمبر رک جا پتر، ساہ لے لے۔ صدقے میں جاواں ڈوگرا تیرے توں۔ کاراگری۔ ایہنوں کاراگری نئیں، ایہنوں کہندے بیڑا غرق۔ لو جی، چل گیا ٹیوب ویل اپنا۔ اپنے جوان سوٹیاں لے کے لگے۔ ایس ویلے بہت ستاؤندے آ سچی ایہہ تے۔ چلو، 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 پٹھے وی ایدھر پائے آ۔ آیا منڈا، آیا، آیا منڈا، آیا۔ آیا پالیاں نوں، ہندیاں نوں۔ چا، اوئے، او تیری کھیڈ۔ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ لیٹ ہو گئے آں، میں لیٹ ہو گیا واں۔ میں ولاگ کیتا لیٹ سٹارٹ کیونکہ میں ہے نئیں سی، میں گیا ہویا سی کتے۔ صبح صبح مارننگ ای اٹھ کے تے اس توں بعد ہن آئے آں تے آ کے میں دیکھیا کہ کم کار تے منڈیاں نے ماشاءاللہ نبیڑ دتا وا۔ گائیاں نوں پٹھے شٹھے پے گئے آ ماشاءاللہ، تے مینوں لگدا وی کھادی وی کھڑیاں وا۔ کیوں عامر جی؟ عامر جی کیسے ہو؟ السلام علیکم جی ولاگ والیو، کی حال آ ڈیرے والیا؟ ولاگ والیو تے ڈیرے والیا، واہ، ہیں، کیا بات آ۔ دونے ہور؟ الحمدللہ۔ کیہڑے کیہڑے کم نبڑ گئے؟ ہور یار آ گیا میں، سویرے سویرے چلا گیا، مینوں جانا پے گیا۔ اچھا۔ تے مگروں ماشاءاللہ تسیں تے ولاگ نئیں فیر شروع کیتا، کوئی کم کار نئیں وکھایا، کوئی شے نئیں۔ اوہ سیم گیا ہویا چاچو نال پل تے۔ اچھا۔ پکھے لاہن، تاں کر کے نا فیر یار اوہ ہوندا تے میں بنا لینی۔ اصل تے کم کار ایداں دے ای آ، سارے کوئی نہ کوئی کتے نکلے ہوندے آ۔ تے پٹھے کنہاں نوں پاؤن لگا ہن؟ ایہہ غریب والے۔ ایہہ غریب دی پنڈ چلی آ؟ ہاں۔ اچھا جی، ایہہ چلی غریب دی پنڈ۔ لو جی، عامری آپدے پٹھے لئی چلا وا۔ پٹھے باقی تے پورے کرتے سارے؟ انشاءاللہ۔ چلو، اللہ خیر کرے۔ تے باقی ابو تے صائم گئے ہوئے آ جی پل تے۔ اصل دے وچ میں دسیا سی کہ یار پکھے لاؤنے آ۔ اک پکھا گھر والا سی، اوہ نا اوہدا جیہڑا بیرنگ سی اوہ خراب سی، اوہ چینج کروانا سی، اوہ لانا وا ایمبر دے روم چ۔ تے اک پکھا نواں منگوایا ہویا وا کہ اوہ لگ جوگا گیلری دے وچ۔ ایمبر واسطے ہن پکھے دی بہت زیادہ ضرورت آ، کیونکہ یار گرمی بہت زیادہ ہوندی آ تے مٹی گھٹا وی اج کل واہوا آ رہیا، جیہدے کر کے وچاری باہر وی نئیں کھڑی ہو سکدی۔ سو اندر کھڑے ہونا ضروری آ، اندر رہنا ضروری اوہدا، جس کر کے آپاں پکھا انشاءاللہ اج لا دینا ہر حال دے وچ۔ ابو ہونے گئے آ تے ایدھر سرکاری گڈی کھڑی آ، سرکاری گڈی نوں لوسن پا تا، جیپ کھڑی آ۔ اوہ سامنے لگی آ تھریشر، رات لگی سی تے ایہناں نے بہت کم خراب کیتا۔ شکر آ ہن چلائی آ تے ہوا پرے نوں آ۔ لو جی، ایدھر آ گئی آ روٹی بچیاں واسطے۔ کہندا وی بچیاں نوں روٹی جیہڑی نا صبح صبح پا دئیے تاکہ ایہناں دا دیہاڑا سوکھا لنگھ جاوے۔ تے ایدھر پھردیاں پئیاں بطخاں، تے بطخ بالکل ٹھیک اے نا ہن؟ کیوں وی؟ نئیں نئیں، تھوڑی جیہی ڈھلی آ۔ ہلے ہیگی آ؟ ہاں۔ چلو کوئی نئیں، کل وی ایہنوں سیرپ وغیرہ دتا سی، ہر چیز دتی سی، لیکن اج فیر انشاءاللہ۔ تے بچیاں نوں پانی رکھیا ہویا وا؟ نئیں رکھیا؟ پانی نئیں رکھیا۔ نئیں، آپ اور دے مینوں، کڈھ کے دے دے نا۔ ایہناں روٹی پا دے، زیادہ پا دے بھاویں۔ نئیں، اوہ مڑ کے پئی رہندی۔ اچھا، چلو۔ تے ایدھر آنڈا دتا ایہنے وی اج کہ نئیں؟ چک لیا؟ چلو، اللہ خیر کرے۔ لو جی، شکر آ رب دا کہ ایہہ وی آنڈیاں تے دوبارہ آ گئیاں وا تے ایہہ ہن سکون ہو گیا آپاں نوں اس چیز دا کہ دوبارہ آپاں بچے لے سکدے آں۔ تے ایہناں نوں ہن پانی رکھ دتا وا؟ ہاں جی۔ چلو، اللہ دے سپرد۔ کبوتر تیرے ایدھر ترے پھردے آ دو۔ آہ ایدھر چھڈے ہوئے آ، پتا نئیں آپے آ گئے ایدھر، ایدھروں نکل کے نا اس پاسے چلے گئے آ۔ ایہناں نوں پا دے تھوڑی جیہی۔ گل سن، رہن دے، زیادہ نہ پا۔ اوہنوں پا، بطخے نوں پا یار وچارے نوں۔ اوہدے اگلے پاسے رکھ کسے چیز دے وچ پا کے نا، تاکہ اوہ وچارا کھاوے۔ ہاں، ایتھے پا دے وی کھا لوگا یار، ایہنوں زیادہ ضرورت اے، ایہناں نے تے کھا ای لینا وا۔ اوہ بطخاں جوڑا وکدا، اوہ پچھنا یار شام نوں۔ کون ویچدا وا؟ اوہ کالے موٹے دا ملازم۔ کنیاں، جوڑا وا؟ جوڑا وا۔ وڈیاں کہ چھوٹیاں وا؟ وڈیاں وڈیاں، ایہناں جیڈیاں۔ میں کہندا وڈیاں آپاں رہن دئیے لین نوں۔ یار بطخی اک ہونی چاہیدی اے نا فیر۔ اوہ تاں ٹھیک آ، لیکن یار چھوٹیاں زیادہ خوبصورت لگدیاں وا۔ میں سوچیا سی کہ یار بچے ملدے آ، 100 100، 150 150 روپے دا اک بچہ ملدا وا۔ ہیں؟ 350 دا اک۔ 350 دا وا؟ اک۔ ایڈا جیہڑا نکا اپنے کولے آ۔ ہاں جی۔ جنے دا وی آ یار، کوئی 1000، 1200، 1500 دے بچے بندہ لے آوے، ٹھیک آ، اوہ لیا کے تے چھڈے ہون۔ مطلب ٹھیک آ، ایہہ وی بھائی شین اپنے اوہناں دے کولے ہے وا تقریباً پنج ست بچے، اوہ کہندے سی۔ میں اوہناں نوں کہیا دے دیو، کہندا لے جا۔ ٹھیک آ، لیکن آپاں اس طرح کردے آں، آپاں مل لے آؤندے آں تھوڑے جیہے تے چار پنج لے آؤندے، مطلب سوہنے لگن گے۔ ایہہ چھوٹے پھردے سوہنے لگدے آ، وڈے تے کم زیادہ خراب کردے آ۔ وڈے اپنے کول دو تن ہیگے آ، ٹھیک آ، اک ادھا ہور لیاواں گے، لیکن بتکھی لیاواں گے، ٹھیک آ، لیکن زیادہ لین دا لوڑ نہیں ہیگی آپاں نوں۔ چھوٹے آ، چھوٹے آپاں لیاواں گے انشاءاللہ، تے فیر رکھ لاں گے، اوہ سوہنے لگدے آ نال۔ لو جی، عامری صاحب نے چک لئی ایدھر غریب والی پنڈ تے جا رہیا۔ چل مڑ آویں ہن ٹائم نال۔ ایہنوں اج کاہلی زیادہ تاں پئی آ چودھری صاحب نوں، ایہنے بچے چھڈے کبوتراں دے۔ واہ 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 واہ، پکھے آ گئے۔ پکھا پھڑاں؟ واہ جی واہ، ایمبر رانی دا پکھا آ گیا وا۔ چلو کوئی نہیں، خیر آ، کر لو اکٹھے ہن سارے دے سارے۔ لو جی، پائپ لگ گیا ایدھر لاؤن نوں تے ابو ہونی پکھا لیا کے رکھ کے تے دوبارہ چلے گئے آ بورڈ وغیرہ تے تاراں وغیرہ جیہڑیاں لین، تاکہ اوہ اج نا اوہناں نوں فکس کریے، بورڈ لگائیے، تاراں لگائیے، پکھے نوں پا کے تے پکھے کریے چالو۔ صائم صاحب لا گئے آ ایدھر پانی، پیپ چ لا گئے آ۔ اصل دے وچ آہ گھاہ جیہڑا نا ہلے تک سوتر نہیں ہو رہیا، آہ والا تے آہ جیہڑا، آہ تھوڑا تھوڑا ہون لگ گیا اتوں ہرا، اللہ خیر کرے۔ میں کہیا وی اک واری ایہنوں نا تقریباً کچھ دن جیہڑے آ پانی لگا کے رکھیے تاکہ چھیتی چھیتی نا ایہہ ہووے تاں تے مشین دوبارہ پھیریے، کیونکہ ہن اگر ایہنوں آپاں مطلب پانی وغیرہ دیواں گے، گروتھ کرے گا نا، تے اس توں بعد کارپٹ والا حساب ہوئے گا ماشاءاللہ، بڑا خوبصورت ہو جائے گا انشاءاللہ۔ آہ سائیڈاں والا ذرا تے پانی جیہڑا وا آسے پاسے تے پانی ڈیلی بیسس تے پے جاندا نا، اک سائیڈ توں لے کے اوہ اوتھوں سارے چار چفیرے گھم جاندا وا۔ بس ایہنوں اک واری ایتھے چھڈ دئیے ہن، ایدھرلے پاسے ذرا رکھ کے۔ صائم صاحب پیپ لا گئے، چنگا کر گئے تاں۔ آہ سامنے لگی ہوئی آ اپنے تھریشر تے کدے وچارے سدھی کر کے لاؤندے تے کدے پٹھی کر کے لاؤندے آ۔ پہلاں ایہناں نے لائی سی ایں نوں کر کے، مطلب ایں نوں کر کے لائی سی تے ہن مونہہ کیتا ہویا ایں نوں، کیونکہ جھٹ پچھوں ہوا بدلدی آ، کدے اودھر دی ہو جاندی، کدے اودھر دی۔ ایہناں وچاریاں دی دھڑ، اللہ خیر کرے، اج کتے نکل آوے پوری ہو کے نا، کدے کسے پاسے اوہناں دے، کدے کسے پاسے نوں۔ تے ہن مجھاں والیاں دی وی موج ہوئی آ اج کل، کیونکہ ہن واہن ہیگے آ ویہلے، وڈھ ہیگے آ ویہلے، تے مجھاں والیاں دی ہن اس گلوں موج آ وی چلو پٹھے دتھے مکے آ تے سارے ہن نا لوکی چرائی جاندے آ، کدے کسے وڈھ چ، کدے کسے وڈھ چ، کیونکہ کنک دے وچ ہن تھوڑا تھوڑا گھاہ ہونا وا وٹاں بنیاں تے، تے اوہ کھوا لین گے چلو اس بہانے۔ تے آہ ہن سامنے ماشاءاللہ مجھاں چری جاندیاں اپنے ایتھے۔ ایہہ کسے دوواں تناں گھراں دیاں لگدیاں چرن ڈئیاں مجھاں۔ ایہناں نے ایتھوں چرا کے تے مڑ کے پرلے ہتھ ہونا، کیونکہ پریوں بھریاں چکیاں گئیاں تے کھالے پار کر لین گے۔ لو جی، منڈے نے آؤندے ہی اڈا ویہلا کرتا تے کوئی ہوں نہیں، کوئی ہاں نہیں، کوئی آواز نہیں ہے۔ منٹ نہیں ماریا بھائی، توں تے کم چک دتا یار۔ آہ جیہڑی گاں ایہہ سانوں لئی دتی کھڑی اے، ایہدا سٹائل ہی پٹھے کھان دا ہور آ۔ ہیں؟ ایہہ کھاندی ایویں آ۔ کیوں ایہہ گندیا بچیا جیہا ہے اوئے؟ بس، بس، بس۔ ایہہ گندا، ایہہ گندا۔ لو جی، ڈالر چکن دا ہو گیا منڈے the time. جی، میرا یار آیا سلومو۔ سلومو، سنا کی حال ای؟ ٹھیک سر جی۔ ہیں نوں؟ یار جٹو، تیرا یار آیا، پہلی گل تے کتاباں لین آیا؟ کتاباں لین آیا۔ کیہڑیاں ایہہ؟ ایہہ کمپیوٹر سائنس دی تے اسلامیہ دی۔ ایہہ نوویں دیاں وا؟ نوویں دی۔ تے یار سلومو نے لیا ماشاءاللہ سکوٹر۔ سلومو، پہلی گل تے تینوں مبارکاں۔ تے باقی توں سلومو، توں سائیکل تے سوہنا لگدا سی۔ نہ یار۔ یقین من، ہولی ہولی۔ کہندا پیا تھلے نہ لیا، چڑھدی توں ہن ویکھ تاں نوں گڈی۔ نہیں، گڈی تے چڑھدی آ، اوہ میں گل کردا، تھلے نوں لیا نہیں رہیا یار۔ گل پتہ کی آ، توں پھردا لگدا سوہنا سائیکل تے، تاں وی توں ہولی ہولی آپدی موج مستی نالے گانے گاؤندا۔ ہاں۔ ہیں؟ اچھا، ایہہ جاندا وا گانے گاؤندا سائیکل تے۔ بھائی، اوہ اوہنوں اگے کہیا نواں کڈھا تے کہندا میں 100 دا اگے مسیں پوا کے لیاندا۔ اوہ کہندا میں 100 دا فریش تیل پوایا۔ ہاں، میں تے پٹرول جٹو کنے نوں آ؟ 400 نوں، 395 روپیاں نوں پٹرول آ تے اوہنے 100 the fresh پوایا۔ تازہ ہے ہی 100 دا سی، تاں 100 دا پوایا، باقی دوجا پرانا پیا سیگا۔ باقی پرانا سی سارا۔ کل امریکہ چوں آیا سدھا، ایہدے لئی 60 لیٹر تیل سی تے ایہدے لئی 1 لیٹر پیا۔ اچھا، نہیں ہے۔ چاچو کہندا وی 60 لیٹر تیل سی تے صرف ایہدے واسطے لیٹر سی، کل مک گیا سی اوہ۔ ہاں، رکھیا سی اوہناں نے۔ ہاں، 59 اوہناں نے پا تا سی تے 1 لیٹر رکھیا سی ایہدے لئی۔ ایہدے واسطے رکھیا۔ نہیں یار، ودھیا ماشاءاللہ، سکوٹر تیرا سوہنا وا۔ ایہدے اتے وی رب تینوں نصیب کرے تے جانا ایہدے اتے وی ہولی ہولی آ۔ تیز نہیں چلاؤنا۔ نہ، نہ۔ ہیں ابو؟ ہیں؟ ایتھوں بھجا کے چڑھا مگر دی ایں کر کے۔ سلومو کول ماشاءاللہ 16، 17 مجھاں، مجھاں ماشاءاللہ بڑیاں سوہنیاں وا۔ تے ایہنوں کہیا وی، کہندا وی اک ویچ کے، کہندا اک ویچ کے نا 125 کڈھا۔ کہندا ساریاں مجھاں ایہہ چ نہ پوا دیواں۔ نہیں، صحیح آ، صحیح آ، سلومو سوہنا۔ چلو ودھیا بھائی تینوں۔ ماما خان۔ نہیں ڈگدی۔ ایہہ ڈرامے ویکھدا بھائی جناں والے۔ ایہنوں میں کہیا بئی اوتھوں حکم کر دتا کر جن نوں بئی۔ کتاباں ہی آ، میں کہیا اوتھوں منگا لینیاں۔ چنگا دوستو، ٹھیک آ دوستو، اللہ حافظ۔ لو دوستو، آہ کتاباں گئیاں تے آہ سکوٹر بند ہو چلا اے۔ خیر۔ سلمو دے کم ویکھ، سلمو دے کم ویکھ توں۔ ایہہ ہولی ہولی جاویں، چلا بھجاویں نہ۔ نہیں، ہن پا دینا سلمو نے چوتھا گیئر۔ نہیں، نہیں، ایہدا شغل ایہہ آ بئی ایہہ سلو بڑا وا۔ والی بال کھیڈدا ہوندا سی ایہہ، تے ایہہ نا ہتھ پتا کیویں ماردا وا سلومو؟ ناں ایہدا کداں پیا، بال لنگھ جاندی آ، ایہہ بعد چ ایہہ ہتھ لے کے آؤندا سلومو پیار نال۔ تاں کر کے اوتوں سائیکل بڑا ہولی چلاؤندا۔ سائیکل ایہدا سٹائل تاں سائیکل چلاؤن دا مشہور آ بئی سائیکل چلاؤگا نالے ہولی ہولی تے نالے گانے گاؤندا۔ سرور لیندا۔ سرور لیندا، سمپل سائیکل نہیں چلاؤندا، گانیاں نال سائیکل چلاؤندا اے۔ تے لو جی، صائم صاحب وی آ گیا تیار ہو کے، نہا دھو کے۔ کیا بات آ ماشاءاللہ۔ منڈا مینوں لگدا ٹیوشن چلا ہے نا کہ نہیں؟ اچھا، نہیں چلا، کتے وی نہیں چلا۔ گوہا چکن لگا۔ ہاں جی۔ ہل میں نا پانی لا دئیے مکی نوں؟ ہنے ای؟ ہور ہنے والا کم دنے دنے مکے کہ رات تے اوہ فیر پکھا وی لا لو۔ ہاں، ڈوگر ویہلا ہوندا۔ ڈوگر ہو ویہلا یار۔ ڈوگر بندے دا بن پت۔ ڈوگر کڈھدا ہور ہور جیہیاں آوازاں۔ کتوری، ڈوگر کتوری آ۔ حامی، کہی پھڑ یار، فیر چلیے آپاں، بندی مونہہ کر لئیے۔ اچھا، ایہدا وی حساب صحیح آ۔ چل کوئی نہیں، کر لو، کر لو بیٹری چارج۔ تیسی لیا اک، تے اک ہتھوڑی آ، تیسی پھڑ لیا۔ ہیں؟ اوہ پکھا لاؤنا وا، بورڈ شورڈ لاؤنا وا۔ ڈوگرا ہولا ویہلا نہ، توں بعد چ ویہلا ہوئیں، توں پہلے پکھا لوا۔ کتے نوں گلوکوز، ہاں، کوکو نوں ددھ، گھوڑی نوں پکھا، ہاں، تے مینوں پھکی چاہ۔ پھکی چاہ۔ مرضی آ تہاڈی۔ تے بھایا وی بھونجے آ۔ بھایا وی بھونجے۔ کتے نوں اندر فرش تے۔ اوئے او قسمے پکھا چلن ڈیا وا تے اوہ ایں ستا گھوک ہو کے۔ پکھا چلن ڈیا، ستا وے چور صاحب ہونی۔ ڈالر ستا وا۔ جیہڑے دن مینوں لگ گئی نا گرمی تے آہ ڈالر ڈولر تسیں ای چکو گے۔ پکھا رکھ دے، پر ونگے ہو جانے آ۔ تے پوڑی لے آ گھروں جا کے۔ بےبے نے گالاں کڈھنیاں تے ایہنے ہن گھرے نہیں جانا ڈردے نے۔ اج پینی ایہنوں عامری نوں گال۔ عامری نوں گال اس کر کے پینی آ بئی اک تاں ایہہ بھانڈے نہیں رکھدا گھرے، بھن دے، بھن دے، پر بھن دے۔ جیہڑا ایتھے نہ رکھ، پر ٹٹ جانا جان میری، ایہہ پر ونگے ہو جانے۔ کی ہویا وا؟ منجی گھوڑی دے کول ای ڈاہ کے پکھے تھلے ستا کریں۔ ٹھیک آ، تے پکھا جیویں اوہ ادھر لگا نہیں ہیگا نا، پکھا تے ایہی ہونا۔ ہاں ایمبر رانیے۔ جھوٹے آپاں کدی لینے ایہدے تے کدی کتے۔ ہیں؟ اوہ جھوٹے ایہدے تے لینے آپاں کدی کتے۔ ہاں، تے پکھا روز۔ پکھا روز ہے۔ ہاں۔ بےبے آ گیا، آ گیا عامری، کڈھ لا گالاں جیہڑیاں کڈھنیاں چار۔ جا ہن چل جا، آ گئی بےبے۔ ایہنوں اج گال پینی آ عامری نوں، گھرے ڈردا نہیں جاندا۔ اک تاں بےبے نے اوہنوں کہیا سی بالن ٹھک کے دے کے جاویں، اوہ نہیں دے کے گیا۔ تے دوجا ایہہ بھانڈے نہیں گھرے رکھ کے آیا۔ چک دے، چک دے۔ گھما دے ہن ایہنوں۔ ہاں۔ ہن ایتھے گھما دے۔ نہیں، نہیں، آہ ویکھ تیسی دا پھڑ۔ ہن ادھر ای ادھر نوں ٹھوکی۔ بڑا اوکھا کم آ جیہڑا تہاڈے کول ہوندا نہیں۔ ہیں؟ توں کھڑو کری مستری۔ چل ڈوگرا، ادھر نہیں، پہلوں لے آ اورے نوں۔ بس کریے۔ ہاں، ہاں، اورے نوں لے آ۔ ہاں۔ ادھر نوں کم کر۔ اوہ پرلے نوں کرنا ادھر۔ آہ ویکھن دا ای آ وی ہوندا کی پیا ایتھے۔ ہیں بئی؟ بس۔ آہ کی کیتا ای؟ ہور آؤن دے۔ میں تاں کہندا بس۔ آؤن دے، آؤن دے۔ ایہنے پہلے بنھ دینا۔ بس۔ بس، بس۔ پہلے پکھا ٹنگ دے، ایہہ کم۔ اوکے۔ ایہناں نے ایہہ بھائی 1000 روپے توں گھٹ نہیں لاؤنا مستری نے۔ چل ڈوگرا۔ مینوں نا پر تے نہیں ابو؟ نہیں، نہیں، نہیں۔ نہیں، نہیں۔ پر لگوگا تے نال لگ جانا ابو پر۔ او نہیں او لگدا۔ اچھا۔ وڈا توں کاریگر ویکھ۔ مستری آ ویکھ۔ کہ توں آ۔ صبر کر۔ اوہدے چک کے پھسا۔ ہاں، ہاں، ایہہ ہتھ چ پھس۔ ہاں، ایتھے۔ اک تاں مستری دے نا۔ لا دے، لا دے، لا دے، لا دے، لا دے۔ ایمبر رک جا پتر۔ ساہ لے لے۔ بہت بولدے۔ ہیں؟ او مستری دے ہتھ تے بہت بولدے۔ تھلے نوں آؤن دے، تھلے نوں آؤن دے۔ کھچ پکھا تھلے۔ کتھے تھلے چاچو، ہن کھچاں؟ کھچ لے تھوڑا جیہا، ایتھے کر، ربڑ این پے گئی اے۔ ہاں جی، دسو کتھے پھسیا؟ ابو پتا نہیں، کچھ ہو سکدا۔ ماڑا جیہا۔ جدوں پکھا ابو ہلیا۔ اوئے تار مری جانا۔ تار مری جانا۔ نہیں، او تار اتے ای آ چاچو۔ ایہہ جنے اتوں کڈھ، جنے توں اڑانگاں دتیاں نیں، اونے ترے جانے ایہہ۔ نہیں، نہیں، میں چیک کر رہیا وی کتے لگدا۔ میں وی چیک ہی کیتا وی تیری عقل کم کردی۔ آہ دیکھو آپاں کم۔ ہلے وی تھلے اتوں کڈھ لا۔ سوچ کر لیندے کم۔ اوئے آ ویکھ، میں اینوں گھماؤنا تے اوہ ایداں نہیں گھمنا، تار نے کلی نے گھمنا۔ پٹاکا دا والی بال۔ اتوں دی کر دوویں طرح۔ چل۔ ہو جا یار چودھری، ہن میری وی من لا۔ ہاں، من لئی۔ ہو جا۔ ہتھ لئی آ۔ ہن تینوں آ گئی آ نا، ساری آ جانی۔ ساری آ جانی، اک ہور وجی نا، ایہنے بورڈ وی لا دینا۔ کہنا میں کالی کر رہیا۔ لو جی، دسو ہن۔ اچھا، ہن گھماؤ۔ ایہنوں گھماؤ۔ اوہ تاں نہیں، پٹھا نہیں گھمائی دا ہوندا۔ گھمے تاں سہی کسے پاسے۔ ابو، مینوں کیوں لگدا وی ہاں، تینوں کیہڑی گل توں لگدا؟ ایہنے ایں چلنا۔ نہیں، تھوڑا بہت ایں۔ اونج نہیں کردا ہوندا۔ ایہہ ایں نوں چلنی۔ ڈر جیہا تے آؤندا ہی آ، بٹ اللہ دی سپردی آ۔ نیواں جیہا لگدا۔ نہیں، نیواں تے نہیں گا۔ پکھا ایدھر ہی نکھر تے لاؤ۔ اوئے گھوڑی کتھے لاؤنا چاہیدا وا؟ نکھر تے لائیے، نکھر تے کداں لاؤنا؟ میں کہیا سی اوتھے لگدا ایں نوں۔ اوئے، اوہ دوسرا ہوندا۔ اوہ دوسرا پکھا ہوندا بھرا۔ اوتھے لگدا نا سامنے ایں نوں۔ اوہ دوجا پکھا ہوندا۔ اچھا، ایہنوں موری کر کے تے تار ایتھوں کڈھنی ہے نا اندر باہر۔ ٹھیک آ۔ لو جی، آہ لا تا ایہناں نے بورڈ جیہا تے الیکٹریشن صاحب نے لایا اے۔ اللہ خیر کرے۔ ہیں، کی رولا کی ہن؟ نہیں جاندی ایہہ۔ چڑھنا آپدے حساب نال۔ ہاں۔ چل۔ اللہ خیر کرے۔ صدقے میں جاواں ڈوگرا تیرے توں۔ کاراگری۔ ایہنوں کاراگری نہیں، ایہنوں کہندے بیڑا غرق۔ ہاں۔ کاری غرق۔ صحیح ہو گیا، ایہہ بورڈ چلوگا۔ پٹھا لا تا ای چودھری صاحب نے۔ او نہیں اوئے، ایتھے ہی چلاواں گے آپاں۔ ٹھیک اے۔ سیم، بوتل پھڑ لیو بھج کے یار، گرمی بڑی آ۔ جٹو پھڑیں اوئے۔ تے منڈا جیہڑا نا وچارا تھک گیا ہونا نا۔ جٹو، پھڑ لیا پانی والی بوتل بھج کے۔ آ سیون اپ والی دے وچ ہی پائی آ پانی۔ اوتے سیون اپ لکھیا۔ ہاں، اوتے سیون اپ لکھیا ہونا وا۔ پانی والی اتے پئی فریج دے۔ ٹھیک اے، ہور کوئی میرے لائق نہیں۔ لوکاں دیاں گھوڑیاں ایہو جیہیاں ہوندیاں وی جیہڑے، جیہو جیہی ساڈی آ۔ چیک کرو نا سیم۔ کول کھڑی ویکھن دی آ۔ کول کھڑی ویکھن دی آ، پوری مکینکی سکھ رہی آ وی پکھا پُکھا بعد چ خراب ہویا تے میں آپ لاؤں گی، ہیں۔ دوپہرے کتے ہو گیا، آپاں ستے ہوئے تے اوہنے گرمی ہوئی تے اوہنے کرنی۔ ویکھ نا، اے کولے کھڑی آ، پورے موج مستی دے نال ڈرامے کردی، کدے تار کھول لیندی آ، کدے ٹیسٹر کھچ لیندی آ، ہیں۔ باندریے، ڈر ڈُر مکے آ، ڈر ہے نہیں گھوڑی نوں، کھڑکا ہووے جو مرضی ہووے، پوری فٹ آ نظام۔ چل ایدھر آ، ایدھر۔ لو جی، اسیں آ گئے آں ایدھر مکی والے پاسے، تے مکی کہندے وی سکی جاندی آ، تے اسیں کہیا وی پانی چھڈ دئیے ذرا۔ آہ اپنی مکی آ، تہانوں پتہ ماشاءاللہ ہن تاں ودھیا ہوئی آ، کم ودھیا ہویا ہویا وا۔ تے آہ وی برابر ہی تقریباً۔ جٹو، آہ بعد چ بیجی آ نا؟ آہ جیہڑی کہ پہلاں بیجی تھوڑی جیہی، ایہہ پہلاں بیجی آ، تے فیر وی ہاں، اچی قد چنگا کر گئی ماشاءاللہ اپنی والی تے فیر، ہے نا ماشاءاللہ۔ لو جی، ہن آپاں ایتھے لا دئیے بندی، بندی لا کے چلائیے فیر اپنا ٹیوب ویل۔ ٹیوب ویل ایس ٹائم بند سی، میں کہیا وی چھیتی چھیتی فائدہ چک لو اس گل دا۔ لو جی، بندی گئی آ اپنی لگ، تے ہن آپاں چلائیے ٹیوب ویل۔ چل وی جٹو۔ لو جی، چل گیا ٹیوب ویل اپنا۔ تے جٹو میرا یار کہی رکھی پھردا موڈھے تے۔ ایدھر بھائی چل گیا وا سرکاری کھالے دا پانی وی۔ آہ سرکاری کھالا سدھا جاندا، آپاں ایدھروں سٹیا پانی اوہ پرلے کھالے چ۔ تاں جٹو، ہن تے نہیں تردی؟ نہیں، اک ٹپا ہور لا دے۔ ایدھر؟ ہاں۔ ابو کہندا وی ایہہ بکریاں توں وی اوکھے تڑدے آ۔ اوہ مگر اپنے جوان سوٹیاں لے کے لگے۔ ایس ویلے بہت ستاؤندے آ سچی ایہہ تے۔ چلو، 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 پٹھے وی ایدھر پائے آ۔ پٹھے، ابو، ایتھے پٹھے پاؤن لگ پئے نا تے فیر سرنا وا۔ ہیں؟ اودھر ہیگا ٹھنڈا ماحول، لوسن نوں پانی لگا، اوہ فیر گیا پرلا۔ جٹو، توں پھلے بعد چ کھا لئیں۔ بھجیا، بھجیا، اتوں دی آ۔ او یار، قسمے بہت آن نے، بڑے زیادہ اوکھا ایہہ کم۔ آ جا، آ جا جٹو، آ بیٹھا۔ کندھ والے پاسے دی آ، کندھ والے پاسے دی۔ ہاں، ٹھیک آ، آ گیا۔ چل، پورے ہو گئے آ؟ گنتی ہو گئی تہاڈی پوری؟ آہ وی بیٹھا جٹو خرگوش، آہ بیٹھا۔ آ گیا فیر، لے۔ بھائی، صحیح کم آ ایہناں دا بھائی۔ اچھا، ایس ٹائم صحیح ابو نا بہت ہی اوکھے ہوندے، بڑی گال کڈھدے ایہناں نوں۔ ایہناں وی لے کے آئے تاں بکریاں والا حساب آ ایہناں دا۔ ہو گیا، لے کر لا کے ہن پانڈا جتی لاہ دے بھائی منڈیا، پرے نوں ہو ہن۔ ہاں چل، واہ واہ واہ۔ اوئے۔ تاں لبھو لیاؤنا، اک منٹ۔ لیاؤنا، لیاؤنا ایہنوں میں۔ کیہڑا کم آ قسمے۔ ایہہ تے ایہناں نوں چراؤن لے جائیے سوٹی نال نہر دے اُتے، فیر کم وارے آ۔ چل پرے رویں جٹ، پرے، پرے، پرے۔ ہاں، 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 ہاں۔ ہو گیا چھاپیاں ول نوں۔ ابو تسی بیٹھ جاؤ، اسی تاڑ لینے آں یار۔ جٹو تیرے نال تے وانجو کھیڈدا پیا، وانجو۔ باقی سارے تڑ گئے آ۔ آہ چیک کر، آہ چیک کر، آپدے نے تاڑ کے اُرے نوں آیا وا۔ ایہدے اُتے رہ، کھڈ دے اُتے بہہ۔ ہاں بھائی، آیا منڈا، آیا، آیا منڈا، آیا، آیا پالیاں ول نوں، ہندیاں ول نوں۔ چا، اوئے، او تیری کھیڈ۔ آ ایداں بننا سی ایہنے۔ جٹو، نِت ایہدے نال چھوہ چھپائی کھیڈیا کرنی توں، ٹھیک آ؟ ہیں؟ ساہی جت گیا۔ ساہی چھڈیا میں گیا۔ اوئے یار، قسمے بہت اوکھا کم اے ایہناں نوں۔ ایمبر رانی نوں وی پے گئے پٹھے، ایمبر رانی دا پکھا وی لگ گیا وا۔ اللہ کرے خیر ہن۔ ویسے رات نوں ہوندی باہر، کیونکہ تہانوں پتہ کہ رات نوں موسم سوہنا ہوندا، صاف ستھرا ہوندا، اس کر کے۔ ہاں، ہن کنکاں وی نکل گئیاں وا، ہن ایمبر رانی باہر روے، ٹینشن کوئی نہیں۔ پہلاں ہیگا سی کھانسی وغیرہ نہ اوہنوں ہو جاوے، کیونکہ اک پتہ نہیں کیہڑی ہوندی آ، اوہدے نال نزلہ تے کھانسی ہو جاندی جانور نوں، گھوڑیاں نوں خاص کر۔ چلو وی شیرو اندر آ وی، ٹھیک آ ماشاءاللہ، ہن شکر الحمدللہ، کھان پین ایہناں دا وی پورا وا۔ چلو منڈیو اندر۔ ہیں، کی لبھدا؟ ہور وی کچھ آ؟ اچھا، ککڑیاں لبھدا ہن۔ او وے، او کلائی ٹرکی تے۔ ابو ٹرکی بھیجو ایدھر نوں۔ اچھا، ایہناں دے وچوں کیہڑی آنڈے دیندی ہن؟ اوہ جٹو کہندا دیندی پرلی۔ میں تے کہیا سی وی، ہیں؟ جھولیاں ساریاں بنانیاں، ساریاں دینے شروع کر دینے۔ تے اوہ پرلی؟ اچھا، آنڈے بہت دیندیاں نا۔ ایہہ آنڈے واقعی بہت دیندیاں۔ ہیں؟ شروع ہون والیاں ہی آ ساریاں۔ فیر اک وڈھیو لے کے۔ بچے لینے اس واری کہ نہیں؟ لینے آ، ہور آپاں آنڈے کرنے۔ اچھا، نہیں میں کہیا ہو سکدا وی تہاڈی صلاح ہووے آنڈے بنا بنا کھائیے۔ آپاں نے۔ پر جنی گرمی آ، آنڈے کیہڑا کھادے جاندے آ۔ تے ہیں، ایہناں نوں تاڑ لئیے۔ ایہہ ابو ہن آنڈے ایہناں نے دین لگ پینے تے ایہناں دے مڑ کے چکنے آنڈے کہ نہیں؟ ہیں؟ اوہ ویکھ پیندیاں اگوں کیویں آ یار، حد آ۔ چل، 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 چل واپس، ہیں؟ نیانے نے کہ اوہناں دے مگر ہو گئیاں۔ اوہ پرسوں تسی جدن نہیں سی نا ہیگے، اودن بےبے دے مگر لگ گئیاں سی۔ چل۔ نیانیاں نوں تے نا بڑھیاں دے بہتا مگر ہوندے۔ ہاں۔ چلو۔ کھلا رہن دے، کھلا رہن دے، گرمی ہوئی۔ چلو کوئی نہیں، باہر رہنا، اوہناں نوں وی تاڑ دے، اوہ وڑ گئیاں اندر۔ ایہنوں اٹھاؤن واسطے وی نا ٹرکی برڈ میل ہی چاہیدا وا۔ ایہدے مڑ کے اوہ ماردا تے مڑ کے آؤندی باہر اٹھ کے، ہلے نہیں اٹھن ڈئی، ہلے ایہدا سوک نہیں گیا، ہلے بہندی ایہہ، پتہ نہیں ایہنے کنی دیر بہنا وا، اللہ خیر کرے گا۔ ہن ایہہ جدوں آئے گی نا اک واری، اوہنوں کی کہندے، آنڈیاں اونڈیاں تے، فیر ایہدا حساب کتاب پکا لاواں گے آپاں۔ بطخاں دا حساب سمجھ آ گیا وی ایہہ ماشاءاللہ نا آنڈے دتی جاندیاں سارا سیزن، اللہ خیر کرے۔ ایہہ وی ہن نا ایہناں دا وی جگاڑ پکا کراں گے۔ باقی دھاراں دھوراں نکل گئیاں وا تے آمری چلا گیا پٹھے وڈھن، پٹھے وڈھن۔ ہیں؟ لو جی، باقی آپاں وی ولاگ کردے آں اینڈ۔ میرا ساہی آ گیا وا۔ ایہہ کہندا خرگوش میں ہور رکھنے آ ہن، بہتے رکھنے آ نا۔ تینوں ہن میں سکولوں ہٹا کے خرگوش رکھ دینے آ، توں چارن جایا کر نہر تے۔ ٹھیک آ۔ تے باقی لو جی، ولاگ اینڈ کردے ہن۔ بہت سارا دھیان رکھنا، خیال رکھنا۔ ملدے صبح انشاءاللہ اک نویں ولاگ چ، اک الگ ویڈیو چ، اک الگ دن چ۔ ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ، رب راکھا۔